میں بنیادی طور پہ قرآن مجید دا طالب علم ہاں تے نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی بھی ہے۔ آپ نے اپنے آخری حج دا جڑا خطبہ ارشاد فرمایا اودے چ مینوں تانوں ساریاں نوں آرڈر دتا ہے بلغوا عنی ولو آیا، تانوں ایک آیت بھی آؤندی ہے نا وہ اگے پہنچاؤ، چونکہ اے آرڈر سانوں ساریاں نوں ہے۔ ہن عمل تے ساریاں کولوں نہیں ہوندا کیونکہ عربی زبان بھی نہیں آؤندی، لیکن جڑے کم از کم طبقہ علماء نے انہاں دی ڈیوٹی ہے کہ اللہ دا قرآن اگے پہنچان تے ایک قرآن پہنچان قرآن سمجھن دا شان کنا ہے۔ نبی کریم علیہ السلام نے اپنے ایک صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ نو ارشاد فرمایا، ابو ذر راتی کھلو کے 100 نفل پڑھنا ایک پاسے، اللہ دے قرآن دی ایک آیت دا مطلب اور معنی سمجھنا ایک پاسے۔ تے میں تواڈے سامنے چوتھے سپارے دا پورا دوسرا رکوع پورا تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، تے ٹائم ہے میرے کو صرف 1 گھنٹہ، او دے چوں بھی 7-8 منٹ گزر چکے نے، تے تساں قرآن دی تفسیر صرف سننی ہے یا سمجھنی بھی ہے؟ سمجھنی بھی، پھر سمجھ تاں آوے گی جے تواڈیاں دوویں اکھاں میرے ایتھے ہو، کیونکہ اے جڑی نظر ہے نا اے اکھ دل اور دماغ دی مہار ہے، تے جے نگاہاں ایتھے رہن گیاں تے گل سمجھ آؤندی رہے گی، جے تسی ادھر ادھر یا موبائل تے کھیڑنا شروع کر دیتا پھر تقریر اتوں لنگ جائے گی۔ اللہ تعالیٰ مینوں حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ، ایمان والیو اللہ کو نہ ڈرو، تقوی اختیار کرو۔ یہ حکم کوئی صرف ایسا آیت نہیں آیا، بلکہ جگہ جگہ تسی پڑھتے جاؤ گے تے اللہ اپنے تو ڈرن دا تقوی اختیار کرن دا آرڈر دے رہے ہیں۔ اللہ ارشاد فرماندا ہے، یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، ایمان والیو اللہ کو نو ڈرو تے اللہ تو ڈر کے سچیاں دے نال ہو جاؤ۔ کئی باری بندہ سچے دا ساتھ دیندہ ہے لیکن اے سمجھ کے کہ میرا ماما ہے، اے میرا پھپھڑ ہے، اے میرا سورا ہے، اللہ فرماندا ہے اے سمجھ کے ساتھ نہیں دینا، بلکہ اللہ کو نو ڈردیاں سچے دا ساتھ دینا۔ سورۃ نساء شروع ہو رہی ہے، اللہ فرماندا ہے، یا ایوہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ، اے لوگو اپنے اس پروردگار کو ڈرو جن نے تانوں سارے ایک جان حضرت آدم چو پیدا کیتا ہے۔ اللہ فرماندا ہے میرے کو ڈرو ڈرو ڈرو، یا اللہ کنہ کو ڈریے؟ اس آیت وچ فرمایا
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ ایمان والیو اللہ کو اینا ڈرو جویں ڈرن دا حق ہے۔ جلسے دی اندر آؤ تے اللہ دا خوف تواڈے دل وچ ہووے، مائک دے سامنے تقریر کرن لگیاں بھی اللہ کولوں ڈرو، کر جاؤ بیوی بچیاں چ بیٹھو تے اللہ کولوں ڈرو، مسجد جاؤ تے اللہ کولوں ڈرو، بازار سودا لین دین واسطے جاؤ تے اللہ کولوں ڈرو، کوٹ کچہری کیس لڑن واسطے جاؤ تے اللہ کولوں ڈرو، کرسی عدالت تے بہ کے فیصلہ کرن لگیاں اللہ کولوں ڈرو، اور جدوں تواڈی موت آوے تے اودوں بھی اللہ دے خوف دا پٹا تواڈے گلے دے اندر موجود ہووے۔ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ۔ یا اللہ تو سانو دنیا چ بھیجیا ہے، اسی تے حساب کتاب بھی کرنے ہیں، اے کم کرانگے تے کی لبے گا، اے کم کرانگے تے کی لبے گا۔ یا اللہ تیرے کولوں ڈرانگے تے لبے گا کی؟ اللہ نے تیویں سفارش فرمایا سورۃ نازعات، فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ جڑا بندہ اللہ دی بارگاہ کھلون تو ڈردا ہے تے اپنے آپ نو پیڑیاں خواہشات تو بچا کے رکھدا ہے، اللہ فرماندا اساں اے دے واسطے جنت تیار کر رکھی ہے۔ یا اللہ ساری زندگی تیرے کولوں ڈرنا ہے تے بدلے چ صرف جنت؟ تے ارشاد فرمایا فکر نہ کر، وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ جڑا بندہ اپنے رب کولوں ڈردا ہے اللہ تعالیٰ انہوں دو جنت عطا فرمائے گا۔ جنت دا معنی ہے باغ، ایک باغ دے اندر او دا اللہ بنگلہ بنائے گا تے دوجا باغ او دے سیر سپاٹے واسطے پکنک واسطے اللہ تعالیٰ تیار فرمائے گا۔ اے بڑا سوکھا سودا ہے، بس اللہ کو نہ ڈرو، او دے احکامات دی پابندی کرو تو جنتیاں موجاں کرو۔ پہلے اللہ نے اپنے تو ڈرن دا حکم دیتا، پھر اگے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ اوے رب دی رسی نو کٹ کے پھڑ لو، اس تو وقت نہیں ہونا۔ سونیا اے رب دی رسی کیڑی ہے جنوں اساں کٹ کے پھڑنا ہے؟ فرمایا اے اللہ دی رسی اے قرآن، قرآن دا دامن مضبوطی نال پھڑ لینا تے قرآن تو وکھریا نہ ہونا۔ قرآن پہلی